حضرت علی نو بھی کتنا پتا آیا ہونا سونگ دا حضرت علی دی محبت جے شعر نہ پڑھ دو میرا دل پیا کردا ہے دل پیا کردا ہے اوے سونا لگدا ہے علی والا نہیں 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 اے جڑے باہر بیٹھے نے اے بھی آکھو سبحان اللہ میں کیا جس مسجد دے قرب و جوار والے نو پتہ چلے کہ یہ مسجد والے علی دے پروانے نے اے علی دے دیوانے نے اوے سونا لگدا ہے علی والا چنگا لگدا ہے علی والا سارے صحابہ نو سن لے تو سن لے حق من دے علی والا حق من دے علی والا بات بڑی دور میں اشارہ دے کے گل ختم کرنا چاہنا علی یا رسول اللہ فرمایا آ چار پہیا کہ سو جا تے آقا جی صرف سونا ہی ہے فرمایا ہن تو سو جا تے اے جڑے کھلوتے نے نا باہر میں تے نکل چلا تے تو سو جا تے جڑے باہر کھلوتے نے نا انہاں نوں پتہ نہ لگن دے کہ علی ہے کہ نبی ہے سبحان اللہ کھو تے جملہ انہاں نوں پتہ نہ لگے علی ہے کہ نبی ہے تے صاحب بصیرت حضرات دانشور بیٹھے ہو جے توجہ ہوے تے ایک جملہ دینا چاہنا مینوں یہ لگدا ہے حضرت علی فرماتے ہیں یا رسول اللہ تساں تے گل کیتی ہے نا جڑے آپ محاصرہ کر کے کھلوتے نے انہاں دا کہ انہاں نوں پتہ نہ چلے کہ نبی ہے کہ علی ہے مینوں بھی قسم ہے اس رب دی جن نے تانوں آخری نبی بنا کے بھیجیا ہے میں صرف انہاں نوں نہیں قیامت تک آਉਣ والے کافراں نوں پتہ ہی نہیں چلن دیاں گا علی ہے کہ نبی ہے ہوے نبی دا دشمن تے اونوں پتہ لگدا ہے اے ہو نہیں سکدا حضرت علی سو گئے مینوں نہیں لگدا حضور فرماتے نے چل پھر میں چلاں تے تو انہاں نوں دھیانے لائی لگ سبحان اللہ تو انہاں نوں کی کر ہن حضرت علی ستے نے نبی علیہ السلام سیدھے حضرت ابوبکر دے گھر گئے انہاں دا سفر شروع اے سویرے سویرے آئے نا حضرت علی اوپر جا آ کے کہتے نے نبی کتھے حضرت علی فرماتے نے او چلے ہو او پہلے تے تسی کھلوتے ہو تے پوچھن مینوں رہے ہو سبحان اللہ سبحان اللہ بڑا اندیس مطلب نکلن نہیں دینا تے لنگن نہیں دینا قربان اے نبی دے ہر یار کو قربان میں علی دی بصیرت کو تے قربان میں صدیق دی رفاقت کو سبحان اللہ علی نے اے جڑے کتے معاشرے تے کھلوتے سن انہاں نوں نہیں ہلن دتا تے ابو بکر نے موڈیاں تے چوکے تے غار تک رلن نہیں دتا سبحان اللہ ہے تے میں کہنا ہوں علی تے صدیق رل جان الحمدللہ اور رلے وہ کٹھے نے کیونکہ قرآن نے آکھیا ہے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم ہن ایک سوال میں تواڈے تے چھڈ کے جا رہا ایک پاسے گل آ جائے قرآن دی دوجے پاسے کوئی مولوی ہوئے کوئی ایرا ہوئے کوئی غیرہ ہوئے کوئی کسی چوک کے کھلوے یا پورا پرا کھلوے او دی گل ہوئے سانو کی گل مننی چاہیے سارے بولو کی گل مننی چاہیے تے قرآن نے یہ گل کہی ہے کہ جڑے نبی دے نال نے او آپس وچ رحم دے آپس وچ کی نے پیار کرتے ہیں آپس وچ کی کرتے ہیں آپس وچ محبت کرتے ہیں سجنوں صحابہ دے اہل بیت کے متعلق یہ عقیدہ لے جاؤ رب کعبہ کی قسم اے صحابہ دے اہل بیت